بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا پچھلے زمانے نہیں پہنچ سکتے قرآن پڑھا جا رہا ہوں ہوں والے زمانے چلے گئے بارڈر پار کدھر اللہ دے فضل نال چھوٹے چھوٹے کھواں تے ٹھاریاں تے ڈیریاں تے وی جانے آ پنڈاں چ شہراں چ ملکاں در ملک تہانوں اس بات تو بھولتے نہیں نا تے ٹرے پھرنے آ لیکن اللہ دی مہربانی نال جتھے وی گئے نا اے چھوٹے چھوٹے ناظرہ قرآن پڑھن والے بچے اے وی قرآن پاک صحیح پڑھدے اے جنہ دا تذکرہ کیتا نا میرے اس بار خوردار نے اس سٹیج دے اتے قرآن پاک صحیح پڑھن دا کریڈٹ جڑا جاندا ہے نا وہ خطیب ایشیا خطیب عالم اسلام میرے استادی المکرم قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی نو کیوں جی اس تو پہلے سارے منو گے تسی منو گے وقت منوا لیندا ہے کہ او والے سن او زید والے قرآن پڑھیا جا رہا ہوندا سی اللہ اکبر اللہ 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 فرمایا جی او زد علیہ ورتل القرآن ترتیلا لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر لکھنا نہیں آندا تے کی کریا کر پڑھیا کر جی علامہ اقبال نے کمال نہیں کر دیتی ویسے سیالکوٹ دی زرخیز سرزمین نے دو علامے پیدا کیتے ایک علامہ اقبال دوسرے علامہ احسان تے کلا کلا بھاری کروڑوں انسان جی علامہ اقبال نے مینوں تہانوں اپنی جان کہہ جان فرماندے کی نے
فرمایا لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان، پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان، پڑھا کر لا ریب تیری روح کو تسکین ملے گی، لا ریب نہ ختم ہونے والی، لا ریب تیری روح کو تسکین ملے گی، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر، وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترة من الرسل ان تقولوا ما جاءنا من بشیر ولا نذیر فقد جاءکم بشیر ونذیر، حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں، حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، ایویں پھر مختصر تے ہو سکتا ہے نا سیرت کچھ تھوڑا جتنے ہمیں ایک جملے ایک ایک شعر دے وچ پوریاں زندگیاں سمٹ کے رہ جاندیاں نے، اللہ اکبر۔ حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں، حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، جمے ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، تہذیب آئی تمدن آیا امن آیا قرار آیا، پیارے آقا جی دے تشریف لیانے نال نہ دہشت گردی آئی نہ توتی آئی نہ باجا آیا نہ ڈھول آیا نہ نچار آیا، بلکہ آقا جی تشریف لے آئے، تہذیب آئی تمدن آیا امن آیا قرار آیا، حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا، یتیم اور فقیروں کو پناہیں مل گئیں آخر، حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئیں آخر، اخوت اور مساوات و محبت کا نظام آیا، پیارے آقا جی دے تشریف لیانے نال اے جے میرے نبی دی لائف، اے جے میرے نبی دی زندگی، اے جے میرے نبی دی سیرت، اللہ دے نبی تشریف لے آئے، نفرتاں مٹ گئیاں محبتاں پھیل گئیاں، آ
تشریف لے آنے نال کیوں جی نفرت مٹیاں محبت پھیلیاں اسے دعوت نو لے کے اللہ دے فضل نال مسلک حق دا ادنا جا طالب علم مسلک حق دا دائیے طالب علم پھر دائے کریا کریا تے بستی بستی دے اندر اسی آگ دے پھرنے لوگو نفرت مٹاؤ محبت پھیلاؤ اس دعوت نو عام کرو نا اخوت اور مساوات محبت کا نظام آیا حضور آئے تو یہ توقیر ہستی کا مقام آیا نہ لگ دیں بات کہہ جائیے دوران خطاب بھولوی تے بندہ جان لے فرمایا اللہ اکبر کہا کہ کس نے حبیب الہ نہ کہو لفظ خدا بے شک جواز تک نہیں پہنچتا مشہور اتنا ہویا پیا ہر زبان والے اللہ دے بارے اندر لفظ خدا دا لفظ استعمال کر دے رہے لیکن خدا دی جگہ تے اللہ الہ بولیا جاوے بڑی پاور والا جملہ ہے یہ تے صرف عام عرف عام اندر مشہور زیادہ ہو گیا ہر بندہ لکھی جاندہ ہر بندہ ہی بولی جاندہ ہے اے ویکھنا ذرا کہا کہ کس نے حبیب الہ نہ کہو کہا ہے کس نے سردار انبیاء نہ کہو یہی فلسفہ ہے قل انما انا بشر الہ کے بعد سبھی کچھ کہو الہ نہ کہو خدا سے تو کم ہے اللہ سے تو کم ہے الہ سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم گل تے ایتھے مکے گی نہ جلا دے فضل نال نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر شریک الہ اور مثال محمد صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد دلی ٹھر جاندا ہے سونے نبی دا نام لیا جاوے کالجے نو محبتاں دیاں کھچاں پین لگ جاندیاں رگ پین لگ جا رگ سبحان اللہ اپنا مینوں اپنا پتا تہانوں اپنا کیوں جی ہر بندے دے دل دا ہاں جی اپنے آپ نو پتا ہو سکتا ہے دوسرا نہیں جان سکتا اللہ اکبر وعلی آل محمد وبارک وسلم وصلی علی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں دوستو بزرگو اور معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دا تبلیغی اور اصلاحی پروگرام جڑا خالص اللہ دی رضا واسطے میرے محترم و مکرم حاجی محمد صدیق صاحب اور انہاں دے رفقا نے ماشاءاللہ
حاجی چودھری محمد طارق گجر صاحب، انہاں دے تمام رفاقہ، تمام بھائی، انہاں دوستاں نے، احباب نے، اٹھ سکدی اس جماعت نے ماشاءاللہ اج دا پروگرام ترتیب دتا، سارے دا مدر میں سخنے دے اندر شامل ہو۔ اللہ تبارک و تعالی سارے دا اے پروگرام اندر حاضر ہونا اور اے دے اندر شرکت فرمانا اللہ قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، نصیب دی بات ہے، کوئی بندہ اے نہ کہے کہ جی میں مسیتے نہیں جی گیا، نہ اے مسجد اللہ دا گھر ہے، اے کسے دی ذاتی کسے دی ملکیت نہیں، اللہ دا گھر ہے، تے اللہ دے گھر وچ اوہو ہی آندا ہے جیڑا اللہ دے گھر وچ اوہ آندا ہے جیڑا رب دا پیارا ہوئے، تے اللہ اپنے گھر وچ وڑن وی اپنے پیارے نو ہی دیندا ہے۔ کیوں جی، میں تسی ماڑے تو ماڑا بندہ، غریبڑا جا، کمزور تو کمزور کیوں نہ ہوئے، لیکن کسے دشمن نو اپنے گھر وڑن دیندا سر تڑ دی بازی لا دے گا۔ اللہ کہندا ہے تو کیویں خوش ہویا پھرنا، تو میرا دشمن ہے، میں تینوں اپنا مہمان بن دیندا ہی نہیں۔ ہاں ہاں جی جی، خوش قسمت ہو انسان جڑا اللہ دا مہمان بنیا بیٹھا ہے۔ اللہ کہے گا سونیا میرا مہمان ہے، تے میرا مہمان خالی ٹر جاوے تے مینوں رب کون کہے گا؟ اللہ اکبر۔ اللہ جی، میرے پیارے ویر توجہ فرمانا ذرا، میں تھوڑی جی ہور وضاحت کر دیا۔ یار بہت پیارا بچہ ہے جنہاں نے ماڑی جی گائیڈ لائن دیتی۔ سبحان اللہ، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ جدو بیٹھے نا ممبر تے، آپ نے فرمایا حسان میرے ممبر تے بیٹھ جا اور میری تعریف کر، نعت پڑھ میری۔ نعت کہ حضرت حسان کمب گئے، کہندے نے سونے آ سوئے ادب ہوئے گا۔ آپ نے فرمایا حسان بیٹھ، حکم مان کے بہ گئے۔ فرمایا کر میری تعریف۔ حضرت حسان بیچارے ہیں جی پریشان ہو کے بیٹھ گئے، گل نہ آوے، جملے نہ نکل۔ اللہ دے نبی نے فرمایا اللہ، یا اللہ، روح القدس دے ذریعے میرے حسان دی مدد فرما۔ فرشتے دے ذریعے روح القدس، ہیں جی جبریل علیہ السلام نے کیا جاندہ ہے، کیوں جی؟ اللہ جبریل دے ذریعے میرے حسان دی مدد فرما۔ اللہ نے پھر مدد کیتی تے حسان سونے نبی وال ویکھ دے گئے تے بول دے گئے، نبی دی تعریف اور نعت دے موتی رول دے گئے۔ حضرت حسان کہندے نے واحسن منك لم تر قط عيني واجمل منك لم تلد النساء خلقت مبررا من كل عيب كأنك قد خلقت كما تشاء۔ اللہ جی جی جی، نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی، کوئی کوئی حسین نہیں کوئی۔ پھر عینی دے اندر ترمیم کر لو عربی دے شعر اندر، عینی میری آنکھ نے، حسان نے کہا میری آنکھ نے نہیں دیکھا۔ کہ اگر کسی آنکھ نے ترجمہ کرنا ہوئے گا پھر عربی دے شعر نو عینی دی جگہ تے عینو پڑھ دو۔ اللہ اکبر، پھر ترجمہ بنے گا کسی آنکھ نے بھی نہیں دیکھا ایسا حسین چہرے والا۔ جی جی جی، اسے واسطے کسی اللہ والے لکھے آئے کہ نہیں دیکھا کسی آنکھ نے تجھ جیسا حسین کوئی، نہیں جن سکی ماں زمانے میں تجھ جیسا مہجبی کوئی، مبرہ تجھ کو عیبوں سے جہاں میں سب کیا پیدا، بنایا تجھ کو ویسا ہی کہ چاہا تو نے خود جیسا۔ توجہ فر، انہاں شعراں دا ہی تے ترجمہ سینا ہون۔ اوے اپنے نثار الوی، نثار یار تو کہندا جی فلانا باز ایک بکو والے کسے دور چ ہویا سی، او لئی پھردا کیسٹ، کہندا جی او باز، میں کہ او باز سننا ہے نا تے ایتھے کیسٹ لا دے ہونے جی، مینوں چھٹی دے، پھر او تے کیسٹ چوں نکل سکدا۔ مدتاں ہو گئیاں خطیب پاکستان، ہاں جی خطیب عالم سال حضرت مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ تو بعد میرا وہ خطاب ہویا سی،
اللہ ایک وقت ایسا سی خطیب پاکستان نال حافظ محمد عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دے نال حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ نال علامہ احسان اور مولانا حبیب الرحمان جزدانی رحمہ اللہ دے نال کدے سلام لین واسطے بھی ترس دے سا کہ کدی اے ہو جاوی وقت آئے گا کہ اسی اس حیثیت دے مالک ہوں گے کہ انہاں لوگاں نال سلام لے سکاں گے سلام لین جوگے بھی ہوں گے کدی یعنی اے دل تڑپ دا سی تھوڑے دن بعد ہے جی ماں باپ دیاں دعاواں نال او دن آئے کہ انہاں دے نال تقریراں کردے ہونا پہلے تقریر اسی کرنی تھوڑی جی بعد انہاں پھر وقت تھوڑے دن بعد بدلیا بیمار ہو گئے پھر انہاں پہلے تقریر کردیا ہونا اسی بعد تقریر کردے کرن واسطے بیٹھا ہونا اللہ اکبر اللہ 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 کیا بات سی او خطاب اگر میرے خطاب دے بارے چ گل کردے ہو تے او اپنی جگہ تے خطیب پاکستان دے وی سو نہیں ہزاراں تقریراں اکٹھیاں کر لو او دے نال دی تقریر انہاں دی وی کدھروں نہیں لبے گی صافے محشر تے انہاں دا خطاب ہویا سی میرے اج تک یاد ہے سیرت النبی دا میرا سی بیان تے اے الوی کہندا جی اوہی بیان سننا ہے تے میں کہ او سننا تے لیا کیسٹ کیسٹ اکھے پئیے بہ کے ایتھے لا دے پھر سنا دے لا لوکاں نوں میں تے جناب ہن پتہ نہیں کس طرح دا ہوئے گا ادھر ویکھنا او دے وچ مینوں یاد ہے شعر وی میں پڑھے نے ٹھیک ہے نا تا میں کچھ مینوں یاد ہے سارا تا نہیں پتہ جے مینوں کیسٹ دو چار دن بعد پہلے سنا دیندا تے پھر تے میں شاید کوئی ہے جی 19 20 دا فرق رہ جاندا یا کوئی ادھ پچھا تے کدے رل جاندا لیکن ہن تے پتہ نہیں کیوں جے بڑا نواں آواز ہو جانا ہے او اپنی جگہ تے ہوئے گا اپنی جگہ تے ادھر سننا ذرا اللہ اکبر حضرت حسان دے نشار دا ترجمہ میں اتھے روزہ رسول دے سامنے کھڑے ہو کے کیتا اتھے بندہ کھڑے ہو کے ویسے میں بھی کہہ سکتا ہوں ٹھیک ہے نا لیکن حضرت آسان دے اشعار دا ترجمہ ہے ٹھیک ہے ڈائریکٹ سپیچ اندر ہویا کہ آسان کہہ رہے نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی موجودگی اندر ادھر ویکھنا کہندے نہیں بھیجا آپ تے درود تے سلام سہنیا آیا بن کے تو رب دا انعام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ شہد نال بد تیرا نام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا ایتھے قرآن پڑھیے تے ایمان وی آسمان دیاں بلندیاں نو چھو جائے گل اندر وی پاور اتنی زیادہ ایدے اندر وزن بن جائے پاور بن جائے ادھر ویکھنا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جی اج بھیجا آپ تے درود تے سلام سونیا اگے میں کیا آیا بن کے تو رب دا انعام سونیا ایتھے بھی اللہ دا قرآن بولیا جے فرمایا لقد من اللہ علی المؤمنین مومنہ تے اللہ نے انعام فرمایا ہے اس واسطے ارداں لگیاں حسن تیرے دی سونیا ڈائریکٹ سپیچ ہے نا اوتے کڑے حسن تیرے دی حسان کہہ رہے نے یعنی سمجھ لو حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جے لال کوئی نہ شہد نال ود تیرا نام سونیا بھیجا آپ تے آپ تو مراد پیارے حبیب نے بھیجا آپ تے درود تے سلام سونیا اگلی گل سن درا اللہ اکبر اللہ فرمایا کتنے پیارے انداز نال میرے نبی دی عظمت شان نال ترجمہ کرن والے نے ان جدنا جے طالب علم نے ترجمہ کیتا ہے تواڈے اس طالب علم ادنا جنہ چیز خطیب نے بیان کیتا ہے میں عرضاں الہیاں جناب پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی حدیثاں زین اندر پورے جناب
دلائل ذہن اندر نے جملے بنتے چلے گئے. میں کیا پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی. سمجھیا جے ذرا میرے نبی جی دا صحابہ کرام اندر تشریف رکھنا موجودہ وقتاں دے اندر روضہ مبارکہ دے اندر تشریف فرما ہونا پھلاں تے بغیچیاں دی بہار کی مقابلہ کر سکدی اے میرے تیرے پیارے آقا جی تے جنت وچ لیٹے ہوئے نے. تسی کہو گے تے دلائل تو بغیر گل نہیں بندی. ہاں جی پھر بخاری دی حدیث سناواں. اللہ دے پیارے نبی فرمایا ممبر تے جلوہ افروز حجرہ صدیقہ رائٹ سائڈ تے سجے پاسے آپ نے اشارہ کر کے فرمایا ما بین بیتی و منبری روضہ تم من ریاض الجنہ. فرمایا میرا گھر تے میرا ممبر گھر اور ممبر سمیت اے جڑا ٹکڑا ہے جنت دے باغاں وچ ایک باغ اے. اس واسطے ارضاں لائیاں پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی. جگ وچوں خیر الانام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا. دوحا چرا لیل زلفاں سوہاں دیاں جگ وچوں سونا سب وچوں سونا جگ وچوں سونا امی عائشہ فرما دیاں سونے دا بنیو امام سونیا. ویسے تے اللہ دے نبی ہندے ہی سونے نے کیوں جی. اللہ نے حضرت صالح تے ہود نو سونا بنایا حضرت یوسف اور یعقوب سونے بنائے حضرت موسیٰ تے عیسیٰ نو بھی سونا بنایا. اللہ دے ہر نبی سونے ہویا کردے نے لیکن جدوں باری آوے آمنا دے لال دی عرب دے درے یتیم دی شیما دے ویر دی جگاں دے پیر دی بدرے منیر دی جناب محمد کری واریان آقا مدنی دیاں واریان مکی مدنی سرکار دیاں پھر کیوں نہ کیے سونے دا بنیو امام سونے بھیجا آپ تے درود تے سلام سونے جگ نالوں اچا گئے مقام میرے پیر دا. میں کہ میرے پیر دا جد جوڑ دا جملے میرے پیر دا. ہن میں تہانوں سارے انو نال ملا کے چلنا سننے والے انو جتوں تک دنیا سن رہی ہے جگ نالوں اچا گئے مقام ساڈے پیر دا جگ نالوں اچا گئے مقام ساڈے پیر دا. او ساڈے کہہ دو نا جگ نالوں اچا گئے مقام ساڈے پیر دا. ایک واری پھر آکو ساڈے پیر دا. سونا خلاق جاوے سینیاں نو چیر دا مٹھے شربت تو بد تیرا جام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا. اگلی گل جابر دی اگلی اس تو پہلے شنی جگاں دیا پیرا جتے پیر جا ٹکانا ہے برکتاں آرجا تے رحمتاں وسانا ہے. ہاں جی اللہ دے نبی اشارہ کر رہے سن نا جناب ایبر خوردار اشارہ کر رہے سن اللہ دے نبی حلیمہ دی ککھاں دی کلی اندر تشریف لے جان اوتھے بھی اللہ دیاں رحمتاں ڈیرے ڈال دین امے مابد دے خیمے وچوں گزر جان اوتھے بھی اللہ دیاں رحمتاں گھر کر لین. جتوں جتوں اللہ دے نبی سونے لنگ دے گئے اللہ دیاں عطا کردہ رحمتاں بنڈ دے گئے. جتھوں جتھوں آپ لنگ دے گئے رحمتاں اللہ دیاں دتیاں ہوئیاں رحمتاں بڑھ دے گئے. اے جی عقیدہ. ہاں غات تجھی کو گے اے دیتے بھی دلیل چاہی دیئے دلیل رب دے قرآن چو یا پیارے محبوب دے فرمان چو ہوئے گی. ادھر ویکھنا قرآن سنے آجے اللہ فرمایا فَبِمَا رَحْمَتٍ مِّنَ اللَّهِ
من اللہ اللہ کی رحمت رحمت کدھر اللہ دی طرفو اس واسطے تے ارداں لائیاں نے نا اللہ دے نبی ام محبت دے خیمے چو گزرے کیوں جی اور جناب بکری جڑی کدی دودھ نہیں دے سکدی سی اللہ دے نبی نے اللہ دا نام لے کے کنڈ تے ہاتھ لایا او دا خوانہ دودھ نال بھریا گیا دودھ جیویں بھریا دا بھریا گھر چھڈ کے میرے نبی روانہ ہو گئے او بکری 18 سال زندہ رہی تے دودھ دیندی رہی ہن تے گل سمجھ آئی نا ہن تے باز مکمل ہو گیا کہ جگاں دے آ پیرا سباں دے آ پیرا جگاں سباں دا ساریاں دا جگاں دے آ پیرا جتھے پیر جا ٹکانا اے برکتاں خر جا تے رحمتاں وسانا اے جگ نالوں آلہ تیرا شان سونیا بھیجا جگ نالوں رب نالوں نہیں جگ نالوں سب نالوں جگ نالوں آلہ تیرا شان سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا جابر دی ہانڈی وچ لب جے تو پا دے سوا سر دانیاں نو ہاتھ جے تو لا دیویں کئیاں فوجیاں لئی کھانا ہووے عام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونیا گلاں تے دور نکل جانیاں کلوز ہو نہیں سکدا او جا بیان سنسر لبیاں لبز نہیں سکدا میرے پیارے ویر ادھر ویکھو میں پڑھیا ہے یا اہل الکتاب قد جا لكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير اہل کتاب تسی وی سن لو دیگر لوگو تسی وی سن لو کل وی جناک دے پھرو ساڈے کول کوئی بشیر جنت دیاں بشارتاں دین والا نہیں آیا کوئی نذیر جہنم دی اگ تو ڈرانے والا نہیں آیا اللہ فرما دے نے اگلے جملے اندر فقد جاءکم بشیر و نذیر آ گیا جے تواڈے کول بشیر وی آ گیا جے تواڈے کول نذیر وی پھر انج ٹچ دیندیاں دیندیاں ایویں خلاصہ تن اشارہ تن بات کردیاں گویا سیرت نبی دے ویرے میں بیان ہوئے گا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو ربیع الاول سوموار والا دن صبح صبح دا سوانا جا منظر میرے نبی جی جناب آمنہ دی گودی اندر میرے نبی نے اکھاں کھولیاں میرے نبی دی ولادت با سعادت ہوئی صبح سویرے سویر مونیرے گلیاں دے اندر میں چکر لگاندا پھردا ہے کہ یہودی کہندا پوچھدا ہے اج کوئی بچہ پیدا ہویا ہے کہ نہیں دسیا ہاں ہاں عبد المطلب نو اللہ نے پوتا عطا فرمایا ہے دوڑیا دوڑیا گیا جا کے دروازے تے دست دیندا ہے سردار جی باہر ہے کہندا سردار جی مینوں پتہ چلیا اللہ نے تانوں پوتا عطا فرمایا ہے ہاں اندر جواب دیندے نے کہندا وکھا سکدے ہو کہندے نے کیوں نہیں اندر گئے اپنے پوتے محمد نو ہتھا تے اٹھا کر کے دے سامنے لے آئے چہرے تو پلا ہٹایا یہودی تے بیدہ ہی رہ گیا بیدیاں بیدیاں ٹک ٹکی بل لیندے کہندا سردار جی یہ دلاں کی رکھو گے سردار جی دسو کی نہ رکھو گے سردار عبد المطلب کہندے نے ایہو جے چہرے والے دا نام تے محمد ہونا چاہیے میں ایک مضمون تیار کرتا پیا جے تیار ہو گیا دوبارہ تسی اگر مینو حکم فرمایا نا ملاقات دا موقع دیتا تے میں وہ مضمون تو سناواں گا میرے نبی جی دے پیارے پیارے نام انشاءاللہ او دے چھ ہاں جی میں تانوں دساں گا کہ سنائے احمد مرسل میں مجھ سے بات کیا ہوگی وہ جس کے نام میں عظمت ہے اس کی ذات کیا ہوگی غریبوں کی جو ثروت ہے ضعیفوں کی جو قوت ہے
انہیں عالم کے ہر دکھ کی دوا کہنا ہی پڑتا ہے۔ کام جس کا اعلیٰ ہے اور نام بھی جس کا اعلیٰ ہے، انہیں محبوب الٰہ محمد مصطفیٰ کہنا ہی پڑتا ہے۔ میرے نبی دا نام رکھ دیتا گیا ہے، کہندا جی یہ نام پہلے کدی سنیا نہیں، نام نمائے۔ سردار عبد المطلب کہندے نے یہودیا سچ دس، ایہو جا چہرہ پہلے کدی ویکھیا؟ یہودی سچ بولنے تے مجبور ہو گیا، کہندا سردار جی سچ پوچھ دے نا، ایہو جا چہرہ تے پہلے کدی نہیں ویکھیا۔ فرمان لگے چہرہ نوائے تے نام بھی نوائے۔ اللہ اکبر! او پھر دہرا کے کہندا ہے یہودی، سردار جی عبد العزال، عبد اللات، منات، حبل، ہیں انج دا کوئی نام رکھ لیندا، اے تے نام نواں۔ سردار عبد المطلب کہہ دے رہے ہو یہودیا، ایہو جے چہرے والے نو نام سوائے محمد دے ہور کوئی جڑدا تے ٹھکدا ہی نہیں، اے نام ایسا ہے، اے چہرے نو نام اگر ٹھبدا ہے تے صرف حضرت محمد۔ تعریف کیا گیا، صفتایا گیا، سب سے زیادہ جس کی دنیا میں، کائنات میں، آسمانوں اور زمینوں میں تعریف کی جائے، ہاں جی، اللہ کے بعد وہ ہیں محمد صلی اللہ۔ یہ بات لمبی ہو جائے گی۔ جی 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 جی، میں تے ایتھے ہی جناب بات نو جناب ایتھے ہی کلوز کر دیا ہویا جاواں کہ نام محمد لوکو کیڈا پیارا، تے جد کوئی منہ علاوے اک لب دوجے لب دے تائیں او گھٹ گھٹ جفیاں پاوے۔ یہ نہیں اعتبار محمد آکھے تے ازماوے، صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے۔ اے میرے نبی دا نام رکھ دیتا گیا ہے۔ کہندا سردار جی مینوں دسو اے دا باپ زندہ یا وفات پا چکے آئے؟ دسیا گیا باپ تے وفات پا چکے نے۔ ماں دا پوچھیا، ماں زندہ سلامت دسیاں گئیاں۔ باپ دا نام پوچھتا جناب عبداللہ دسیا گیا ہے۔ ماں دا نام پوچھیا تے جناب آمنہ دسیا گیا ہے۔ اتنے سوال و جواب کرنے دے بعد یہودی تے بخلا ہی گیا، اودی چیخ نکل گئی، اپنے یہودیاں نو ملو دور غیبانہ طور تے مخاطب کر کے کہندا ہے، یا ویل لبنی اسرائیل، او یہودیو ویل تواڈے تے افسوس، تواڈے چو قد خرجت النبوہ، نبوت تواڈے چو نکل گئی، قریشی نمبر لے گئے، قریشی نمبر۔ اللہ اکبر! تھے جٹ تے گجر تے رائی، اے سارے دے سارے لوگ قرآن و سنت دی بات اج اے موقع فراہم کرنے والے نمبر لے گئے۔ ہن وہ جناب انہیں تے آکھیا ایک وقت آئے گا، یہودی کہندا ہے ایک وقت اس بچے دی عظمت دے فریرے مشرق کو مغرب دے کناریاں تک لہرا دیتے جان گے۔ انہیں تو کیا نا مشرق مغرب دے کنارے، محمد اسحاق وہ ڈنڈی ماردا یہودی، کیا اے پتہ ہے نا تینوں ساریاں تقریراں میں کیتیاں نے تے یاد محمد اسحاق نو نے، یہ کمپیوٹر ہے۔ آہا اللہ غیر بھئی، یہ مطالعہ بھی کردا ہے، یہ مضمون بھی سانو دیندا، ہن میرے شاگرد نو مضمون دتی پیا او دے۔ اللہ اکبر! مینوں ایک دن کہندا شاری صاحب، ہاں جی، ایویں میدان چ اٹھ کے نا، وہ میں کئی جگہ بابے سمسام دی مسجد پچھلے دن چ میں پانچ دس دن ہی ہوئے نے میں اتنے تقریر کر کے آیا، تو اتنے جناب میں آخیا میں تقریر جڑے جمعہ پڑھانا نا، تو سارے نو پتا ہے، میں بعد چ کہنا بھائی کیڑا جمعہ سننا چاہتے ہو، جڑا کوئی جملہ ایک لفظ بول دے۔ ایک دن گٹی دے محمد اسلم نے کیا جی، انا ربی رحیم ان ودود، کیوں جی کیا سی نا، تو اتنے میں آخیا مینوں پانچ منٹ دی تقریر نہیں آتی، خیر کتاباں کھولیاں قرآن تفسیر حدیثاں، وہ میں آخیا میں تے انا ربی رحیم ودود تے میں دس سال جمعہ پڑھا سکنا، دس
سال مسلسل اسے مضمون تے پڑھا سکنا، پھر میں پانچ جمعے نا خلاصہ تن وچوں وچوں چند باتاں اشارہ تن پانچ جمعے میں پڑھائے، او کس طرح چاہے بھی ریکارڈ نے ملدے نے۔ تے اے جناب ایک دن اوتھے گلشن حرم اپنا جڑا یونیورسٹی واسطے اپا جگہ لئیے، اوتھے جناب جوا ہو رہا سی، سویرے پتہ نہیں تلاوت کردا کردا قران پاک دی یاد رکھ گیا سبغات اللہ، او آخر تے آندا نا قران جتھے ختم ہون لگدا پہلا سپارہ، تے اے جناب میں آکھیا ہاں بھائی کیڑا مضمون سب تو پہلے اٹھ ویا سبغات اللہ، میں آکھیا کی سبغات اللہ، آکھے جی قران جاندا نہیں سبغات اللہ، اچھا میں آکھیا ہاں اللہ دا رنگ جدا بنا، بس پھر اوڑلے بھی میں پریشان ہو گیا، میں آکھا بڑا میچ پایا ہے محمد اسحاق نے، تے ہن جناب آہو مینو جدو بعد جو ایک منٹ دا بھی نہیں آندا سبغات اللہ سوائے اس آیت دے ترجمے تو، میں آکھیا خیر کتاباں کھولیاں ذہن چلیا تفسیراں پڑھیاں تے سبغات اللہ اللہ دا رنگ تے اللہ دا رنگ توحید والا کیدے کیدے تے چڑھیا، تے پھر تے بھاویں زندگیاں ہی لگ جان سبغات اللہ ہی ہر جمعہ پڑھائی جا سبغات اللہ، تے میں آکھیا اوتھے بابے دا بھی ٹچ دتا، میں آکھیا مسجد بابا جی علی محمد سمسام دی ہوئے اور ایتھے تقریر ہوندی پئی ہوئے ادنا جے طالب علم قاری محمد یعقوب دی، تے بابا سمسام بابے جی دا نام نہ آوے تے پھر واز کادا ہویا، میں آکھیا پھر بابے نے او نیک روح ہے نا جڑی پاکیزہ روح عربی وچ مؤنث ہے او کی کہندی ہے، بابے نے بھی او دے وچ حصہ پایا، کہندی ہے سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئی آں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی آں، سبغات اللہ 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 سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئی آں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی آں، ایویں پیرو تے بگیرو مینوں گھیری نہ پھرو، خانقاہاں تے مندر تے پھیری نہ پھرو، میں توحید دے زنجیر نال ڈھنگی ہوئی ہاں، گنگا تے سمجھدے ہو نا، دوسرے نہ سمجھے ہو گجر تے پکا ہی سمجھدے نا، ڈنگا پان دے چوڑ لگا ڈنگراں نوں، اللہ اکبر، میں توحید دے زنجیر نال ڈھنگی ہوئی ہاں، سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئی ہاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی ہاں، کہندی ہوں مینوں رب بلا کچھ چنگا لگدا نہیں، تما باغاں دی نہیں تے خوف اگدا نہیں، میں اولنگنا اے ساریاں اولنگی ہوئی ہاں، سبغات اللہ والے رنگ وچ اولنگن تے پتہ ہے نا کیدا وی ترجمہ کریے نویں پود نو کوئی پتہ نہیں اولنگنا کی ہو گیا ہے، تے بس سر ماری جاندے نے گل گل جڑدی پئی نا، ہاں جی اولنگنے ہوندا کوئی ٹبا کھالا وٹا انج بندہ چھال مار کے لنگ جاوے، ہاں جی اوکھی گھاٹی لنگ جانا اے سمجھ آ گئی نا، اللہ اکبر، اے جناب کہندی کی اے نیک روح نفس، اے جناب اے نفس مطمئنہ جے بارے اندر قرآن کہندا ہے ایتھے نفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی وادخلی جنتی، جے پاک روح نیک روح کے کہندی ہے، کہندی ہوں مینوں رب بلا کچھ چنگا لگدا نہیں، تما باغاں دی نہیں تے خوف اگدا نہیں، میں او لنگنا اے ساریاں ہی او لنگی ہوئی ہاں، سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئی ہاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی ہاں، کہندی او پرا منہ کر وڈی باری گدی والے میرا ساک پھرے پوچھدا توں دل کا لیا، میں الست والے روز دی ہی منگی ہوئی ہاں، سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئی ہاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی ہاں، کہندی ہن ہلنا وی چاواں ہل سکدی نہیں، ارے غیر نتھو خیر تائیں تکدی نہیں، میں اکو اک والے رنگ وچ رنگی ہوئی ہاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی ہاں، سبغات اللہ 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 سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئی ہاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی ہاں، آخر تے کہندی ہے کہندی ہے مینو اللہ اکبر، کہندی ہن غیر گلاں کلاں نال سن نہ سکاں، کہندی ہن میں غیر گلاں کناں نال سن نہ سکاں،
اکھاں اتاں کر ہور چون چن نہ سکا میں سمسام جیاں مولویاں تو سنگی گوئیاں میں یعقوب جیاں کاریاں تو سنگی گوئیاں اے دا کی مطلب بابا جی علی محمد سمسام دے توحید والے واز سن سن کے علامہ احسان یزدانی دے واز توحید والے سن سن کر کے جی جی قاری عبدالحفیظ فیصل آبادی دے واز سن سن کے کر قاری محمد یعقوب فیصل آبادی ادنا جے طالب علم دے واز توحید والے سن سن کے ہن میں غیر اللہ دیا نظر نیازا چڑھاواں غیر اللہ تو منتا منا تے مینوں سنگ آندی اے شرم آندی اے میں سمسام جیاں مولویاں تو سنگی گوئیاں سبغت اللہ والے رنگ وچ رنگی گوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی گوئیاں سبغت اللہ و من احسن من اللہ سبغا ونحن له عابدون. اے تے ٹچ ہو گیا نا جاندیاں جاندیاں اللہ اکبر میں عرضائیں کر رہا سا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر وہ یہودی کہندا ایک وقت انج دا آئے گا اس بچے دیاں عظمتاں دے فریرے مشرق کو مغرب دے کناریاں تک لہرا دتے جان گے. مشرق کو مغرب دی بات کیتی نا یہودی نے مگر ڈنڈی ماری ہر دور دا یہودی ڈنڈی ماردا ہے ایڈا بدترین انسان ہے یہودی. اللہ اکبر اللہ جتھے لکھیا ہے نا مشرق و مغرب دے کناریاں دی بات ہے یہ لکھی ہوئی ہے اوتھے میرے نبی دے آسمان آسمانا تو پار جان دا تذکرہ معراج دا بھی ذکر موجود ہے یہ لکھیا ہوا ہے لیکن وہ جڑی زیادہ عظمت والی بات سی وہ چھپا گیا. یہودی سی نا یہودی ہر دور دا یہودی ڈنڈی ماردا ہے بولو ڈنڈی تے جے ڈنڈا اینو وہ کھا دیتا جائے نا پھر نہ ڈنڈی چوکا رہندا نہ ڈنڈے چوکا رہندا بوجھ دل بڑا ہے. اللہ نے مرد میدان بنایا تے صرف مسلمان نو بنایا ہاں ہاں وہ تے پیچھے بہ کے سازشاں ہی تیار کرتا ہے. جی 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 میں عرضاں لائیاں میرے ویر غور تے کرنا ذرا توجہ نال بات نو سن دیا چلا جانا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ادھر ویکھنا ذرا جتھے نے آکھیا مشرق و مغرب میں کہنا مشرق و مغرب کی شمال و جنوب کی ستا آسمان پار اللہ نے میرے نبی دی عظمتاں دے فریرے بلند فرما چھڈے. ہن ایتھے لمبی چوڑی بات نہیں رکوعاں دے رکوع پڑھیے تے ختم نہ ہون بعد مگر اکو ایت نال ہی ایتھے ٹچ دیندے چلیے کتوں تک میرے نبی گئے عند سدرۃ المنتہا اللہ کتوں تک لے گیا بولو سدرۃ المنتہا تک اللہ میرے نبی نو لے گیا جدھر موسیٰ نبی دیاں واریاں کوئے طور تے جاندے پے نے وادی اندر داخل ہوئے طور دی وادی اندر آسمان تو حکم آئے فخلع نعلیک آواز آئی جوڑے اتار دیو سونے ان انک بالوادی المقدس طوا تسی مقدس وادی اندر موجود ہو. اللہ اکبر نبیاں دے امام دیاں واریاں کیوں جی آمنا دے لال دیاں واریاں شیما دے ویر دیاں بدرے منیر دیاں میرے تیرے پیر دیاں واریاں جدو آن آسمانا پار اللہ بلاوے پورے قرآن پاک اندر یا پوری حدیث دے ذخیرے اندر کسے جگہ تے ایک جگہ تے بھی پلا اللہ نے آکھیا ہے کہ تسی آسمانا پار آندے پئے ہو فخلع نعلیک جوڑے اتار آکھیا کہ تے پھر گل تے سمجھ آ گئی نا اللہ فرمانا چاہندے سونیا آ جا ستا آسمانا پار آ جا سنے جوڑے آ جا کیوں جی گل یہ ترجمہ بنتا ہے نا جی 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 اللہ فرما دے نے میرے محبوب اللہ دسنا چاہتے نے ستے زمین ستے آس
آسمان اے 14 طبق سونیا تیرے جوڑیاں دے تھلے میرے محبوب جی تسی ساریاں کولوں اتے سر میں رب کولوں تھلے میرے نبی دی عظمت دی بلے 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 عظمت دی بلے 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 ایتھے پھر ٹچ تھوڑا جا دیواں جی دو شیر پڑھ دیے تین گھنٹیاں دی چار دی تقریر ایک پاسے ہو جاوے سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے سورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر میرا پتھراں نو کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بھلی ہوئی قوم تائیں سدھے راہیں پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا اگلی گل اس نال وی زیادہ زوردار سونے ادھر ویکھیا جے ہاں جی علم نشرح لوکو سینا پیر دا ود کستوری پسینا پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر میرا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دل باتے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا اور اپنا لکا ذکر دے عزاز سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر سباں دا اے پیر جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا ایتھے بھی قرآن پڑھا قرآن دی آیتاں دا ایتھے ترجمہ ہویا ہے نا یا ایوہ النبی لو جی ماشاءاللہ کتنی بہار لگی اس دور اندر اگے پرانے وقتاں چ جڑا مولوی انج پڑھدا پہلی گل تے کوئی پڑھدا ہی نہیں جے پڑھدا کوئی بندے منہ بنے ویکھن لگ جاندے مولوی ریاڑ گئے نے اللہ اکبر تے جڑا انج پڑھدا نا یا ایھا النبی او لوگ کہندے سبحان اللہ اے پیش نو مولوی کئی اجے وی اوتھے تک لے جاندے نے ساڈی کاریاں دی اوتھے پیش نہیں جاندی ساڈی پیش نہیں جاندی واللہ جتھے پیش نو لے جاندے نے اللہ اللہ اکبر اللہ استاد جی بڑے تنگ ہو جے بہت ناراض ہوندے نے بیٹھے ہون نا سائیڈ تے تے کہندے نے خناس تک کہہ دے دے سخت لفظ ہے خناس نو میرا بس چلے تے ایتھے میک دے سامنے ہیں جی ایتھے ہی ممبر دے اوتے سٹیج دے اوتے کن پھڑا دیں دے استاد جی کہندے سڑ دے بعد ہم نے غصے چ بھرے جاندے نے استاد جی کہندے قرآن قرآن اس طرح پڑھ دے جتھے 7-8 سال مدرسے لائے نے کیوں جی وہ 6 مہینے 6-7 مہینے 7-8 سال نہیں 6-7 مہینے کسی کاری دے سامنے بہ کے قرآن پاک دے لفظ سدھے کر لے وہ نہیں کرنے اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر میں عرضاں تے لا رہا سلا یا ایوہ النبی انا اَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا قرآن قرآن میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک جنگ تے موقع تے میرے نبی نے نماز پڑھائی
ایک صحابی نے نماز نہ پڑھی، اللہ دے نبی فرما دے نے پیاریا تو نماز کیوں نہیں پڑھی؟ کہندے نے اللہ دے نبی جی یہو جی حالت ہو گئی سی جہدے بعد بندے نو نہانا ضروری ہوندا ہے، میں پانی نہیں ملیا، غسل نہیں کر سکیا، لہذا نماز نہیں پڑھ سکیا۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے کسے کولو پانی ادھارا مانگ لیندے ہو؟ اللہ دے نبی جی 1400 صحابہ، کسے کولے کٹ بھی پانی دا موجود نہیں۔ آپ نے فرمایا این عبد الرحمن، این مقداد، این علی، کدھر گئے میرے صاحب؟ حاضر ہو گئے، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا جاؤ، فالتمسوا ماء، جاؤ پانی تلاش کر کے لے آؤ۔ اے سیرت، اے کردار کیویں بنایا جا، آپ کردار سازی بھی فرما دے رہے، کیویں کردار بنایا جا رہا ہے، عقیدے دی اصلاح کیویں ہو رہی ہے، پیارے نبی دا کتنا پیارا کردار ہے۔ آپ نے نہیں فرمایا جاؤ فلاں جگہ تے پانی ہے، لب جاؤ جا کے پانی لے آؤ، کیوں جی؟ یہ غیب دا علم کدے کولے؟ غیب دان کلہ اللہ ہی ہے، ٹھیک ہے نا؟ آپ نے فرمایا جاؤ پانی تلاش کر کے، صحابہ بھی زمانے دے رجسٹرڈ ولی نے پانی لب دے پھر دے۔ ویکھیا ایک عورت ہے بڑھڑی جی مائی ہے، انہوں نے مشکاں دو وڈیاں وڈیاں بھر کے کچاوے تے رکھیاں ہوئیاں، اونٹنی تے سوار ہے، درمیان چاپ بیٹھی ہوئی صحابہ والا۔ حضرت علی فرماندے نے یار پانی ایسا، ماں تو پوچھ لیے ماں کتھوں لے کے آندی پی پانی، لب دے پھران گے اوکے ہو جائیں گے۔ ماں کہندی ہے پترو کل جس ویلے جگہ جس جگہ تو میں چلنی آنا یہ ہوئی ٹائم سی، کل ایس ویلے میں پانی والی جگہ تو چلنی ہاں، اجے تک مینوں گھر پہنچن واسطے ایک دو پار یا ڈیڑھ پار ہور درکار ہے، یعنی تین چار پانچ گھنٹے مینوں ہور لگدے نے۔ صحابہ کہندے نے ڈی دور جانا، اللہ دے نبی خیال کرن گے شاید میرے صحابہ تے یعنی کسے حملہ کر دیتا ہے یا گرفتار ہو گئے نے، آپ پریشان ہون گے، اسے مائی نو پیارے محبوب کول نہ لے چلیے۔ پیارے محمد صلی اللہ علیہ وسلم انہیں نہ سنیا ہوا سی تے نہ سنتے ہیں، کہندی ماں ہو وسابی، وہ جڑا بے دین ہے، معاذ اللہ زبان سڑن تے آندی، وہ جڑا بے دین ہے اودے کول مینوں لے چلیو، میں نہیں جاواں گی۔ صحابہ کہندے نے حضرت علی فرماندے نے اماں جویں مرضی کر، جویں مرضی کر، ایک واری جہاناں دی رحمت کولے تیرا پھیرا ضرور پواں، سونے نبی دے اخلاق دی جھلک تینوں وکھانی ہے، جے سیرت سونے نبی دے کردار دی، آپ دی لائف، آپ دی زندگی دی ایک جھلک تینوں وکھانی ہے۔ صحابہ لے گئے، میرے نبی نے اجازت لے کے لکڑ دے پیالے چ تھوڑا جا پانی منگوایا، وہ دی اجازت نال، اور آپ نے کلی فرمائی، برکت دی دعا کیتی، فرمایا ادھا پانی ایک مشک چ پا دیو، ادھا دوسری چ پا دیو، تے دوہاں نوں درختاں نال بن دیو تے منہ کھول دیو درخت مشکاں دے، پانی پیندے جاؤ تے پلاندے جاؤ۔ صحابہ ایویں کیتا، پانی پیندے جا رہے نے، پلاندے جا رہے نے، مشکے مشکیزے بھر لے، مٹکے بھر لے، جناب اونٹاں نوں پلایا، ڈرم بھر لے، صحابہ ناتے، پانی اویں وگی جاندا پیا۔ اللہ اکبر، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی فرما دینے اسی جناب مشکاں نوں ہلا ہلا کر کے ویکھ دے ساں کہ پانی اگے جتنا ہی اگے نالوں بھی بد گیا ہے، پانی ایویں وگدا پیا، لوڑ ختم ہو گئی۔ عرض کر دینے اللہ دے نبی جی ٹھنڈا تے میٹھا پانی ایویں وگی جا رہا ہے، پانی دی لوڑ مک گئی ہے۔ میرے نبی علیہ وسلم نے فرمایا صحابیو صحابیو ایدیاں مشکاں دے منہ بند کر کے کجاوے تے اویں کس کر کے بن دیو، پانی دیاں مشکاں بن دتیاں گئیاں۔ اللہ دے نبی فرمایا اماں ایڈی دوروں پانی کیوں لے کے آنی ہے؟ کہندی ہے میرا شوہر فوت ہو گیا ہے، بچے یتیم نے، لوگاں نوں پانی لے آ کے ونڈ دینی ہے، لوگ میرے بچوں واسطے آٹا دانا دے دیں دے رہے، ایویں میرے گھر دا ذریعہ معاش بنیا ہویا۔ میرے نبی نے اپنی مور نبوت کجن والی چادر لائی تے نیچے بچھا چھوڑی، آپ نے فرمایا صحابیو اے دے یتیم بچیاں واسطے کچھ لے آؤ۔ صحابہ می مانگو ور پہ کو پنیر لے آ رہے، کو ستو لے آ رہے، کو درمو دینار لے، ایڈی وڈی گنڈ بن گئی، اللہ دے نبی گنڈ بنائی۔ پیارے نبی فرما دے رہے اما ون دوری الى المائی
اپنے پانی بلنے ویک تیرے پانی چک گھٹ بھی اسی ضائع نہیں کیتا اے ساڈی طرف تو پائے تیرے یتیم کھان گے سانو دعائی دین گے بس وہ بڑی ماں دی آنکھاں چوں آنسو چل پے چم چم کہندی بس جی ہن دیر نہ لاؤ جلدی نال کلمہ پڑھاؤ تے اپنی مرید بنا لاؤ انہاں بچیاں نوں وی جناب دا خادم تے غلامی بنا دیاں گی جناب دے قدماں وچ لے آواں گی اللہ دے نبی کلمہ پڑھایا اپنی مرید بنا لیا کیوں جی گل سمجھ آئی نا فقد جا بشیر و نذیر آ گیا جی تواڈے کول بشیر بھی آ گیا جی تواڈے کول نذیر بھی آئے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے عربا اندر رواج سی یار دوسرا حصہ رہن دے یار کدھر نہیں ہونا اتھے تک نہیں جانا تیری مہربانی کوئی رعایت کر دے ٹھیک ہے نا ادھر ویکھو او ساؤتھ افریقہ والے بھی کہتے لوری دی بار بار سوارش تسی تواڈے تو کسے نے نہ سننی سارے نے سننی اللہ اکبر ادھر ویکھنا ذرا غور تے فرماونا میرے نبی دی ولادت با سعادت او بات ہور کسے پاسے نکل جائے گی میں ذرا ہن بیان کر دے تھوڑا جا میرے تیرے پیارے نبی دی ولادت با سعادت دی عرباں دا رواج اے پنڈاں چوں دائیاں آندیاں نے شہراں چوں بچیاں نوں لے لے کر کے جاندیاں نے اس سال وی دائیاں آئیاں اماں حلیمہ دا بیان ار رہی قل مختوم والے مولانا صفی الرحمان مبارک پوری نے اپنی سیرت النبی دی ہاں جی جناب شورا یا پاک اول انعام یافتہ کتاب سیاہ جناب ہر رحیق المختوم اندر لکھے ہیں اما جان کہہ دیا نے میرے کو لکھ گدی ہے وہ بھی کمزور تے لاغر ایک اونٹنی ہے وہ بھی لوگ کمزور تے لاغر ہے ساری دائیاں میرے تو پہلے پہنچی ہیں انہوں نے کوئی نہ کوئی بچہ مل گیا میں کمزور سواریاں دی وجہ کر کے دیر نال مکے چ پہنچی میرے جانتے کوئی بچہ باقی نہ رہا کوئی بچہ بچے آئے جنوں یتیم محمد بولیا جاندا اے یتیم محمد صلی اللہ علیہ وسلم انہیں کیا بچہ تے لبیا نہیں گا مینوں ملیا ہی کوئی نہیں چلو یتیم نو چوڑی چ پا کے لے جانی ہاں ایدیاں پرورشاں کراں گی خدمتاں کراں گی شاید اللہ میرے دیں ہی پھیر دے وے یتیماں دی خدمت کرن نال دیں پھر جاندے نے اللہ سونا سولے دن کر لے آندا ہے ادھر ویکھ ذرا اماں کہندی میں گئی میں آکھیا آمنا اپنے بیٹے نوں بھی کھا تے سی وکھایا اماں کہندیاں نے ویدیاں ویدیاں جناب حلیمہ سادیہ بول اٹھیاں کہندیاں نے نی آمنا اینوں بچے نوں ویکھیا تے میریاں بھکھاں لے گئیاں میری بھکھاں لے گئیاں تے یتیم کا دے تے در یتیم ہے اماں کہدیاں نے یہ یتیم ہے اللہ اکبر اللہ میں چھڑ کے نہیں جانا اپنے شوہر کو اجازت لے آواں اپنے خامد کو خیمے چ گئی کہ بچہ بڑا سینو جمیل جو فرمایا پھر کہ حکم ہوئے تو لے آواں فرما نے پوچھنے کی پھر کدی لوڑ ہے جا جلدی لے اما گئی جا کے کہندیاں نے بہن آمنا اپنے بیٹے نو ذرا الوداع تے کر رخصت تے کرنا جناب آمنا اپنے یتیم بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو ایویں گودی اندر لے لیندیاں نے گلکڑی پائے ہوئے کدی آپ دے رخساراں نو چمدیاں نے کدی آپ دے گلابی گلابی ہونٹاں نو چم رہیاں نے کدی آپ صلی اللہ علیہ وسلم دے ایویں آپ دے نادنی ہاں جی گردن دے جناب پیارے پیارے بوسے دے کدی آپ دیا جناب خوشبودار ہتھاں دیا خوشبودار نرم و نازک تے ملائم ہتھیلیاں نو چمدیاں نے کہندیاں نے نی حلیمہ ویکھ یتیم نہ سمجھی اے میری کل کائنات میرا دل بند محمد ماتا یتیم سمجھ کے رواندی رہ جاویں دوسریاں نالوں زیادہ نوازاں اے دا سردار دادا سردار ہے سردار یتیم سمجھ کے رواندی نہ رہ جائیں دوسریاں نالوں زیادہ معاوضہ ملے گا تینوں
وعدے موعدے ہوئے. اما کہندیاں نے خیمے چ لے آئی پردے اندر ہو کے اپنے بیٹے محمد دے ہونٹ چھاتی نہ لائے. چھاتی دودھ دودھ ہو گئی. اما کہندی ہے اے بھی الرحیق المختوم چ لکھیا ہویا بیان. کال پیا ہویا سکے ٹکڑے چبا کے پھوکے پانی دا گلاس. میرا بیٹا عبداللہ سی انہوں دودھ کتھوں ملنا سی. کیوں جی چھاتی چ دودھ اترے تو ملے. کیوں جی بیٹا بیمار ہوندا چلا گیا کمزور بلڈ دی خوراک دی کمی نال. جناب کمزور تو پی لیا ہو گیا بچے نو بس سکدا ہی جاوے. تے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نے برکتاں والے ہونٹ لائے. اما کہندیاں نے چھاتی دودھ نال بھر گئی. سجا پاسا میرے بیٹے محمد نے پیتا صلی اللہ علیہ وسلم. تے کھبا پاسا منہ چ دیندی رہی سونے کٹ وی نہ پڑیا. اما کہندی میں سمجھ گئی اے میرا بیٹا محمد انصاف پسند دے اپنے بھائی عبداللہ دا حق چھڈ. اما نے کہا 2 سال میں تجربہ کیتا کدی بھول کے کھبا پاسا دودھ دا منہ چ دے دیندی سونے کٹ وی نہیں بھریا کدی 2 سالاں چ. آہا ہا او سیرت النبی دا سننے والے او واہ 208 چک والے او. اے میرے نبی نے ماں دی گودی چ دودھ پیندیا ہویا اے جے کردار اے سبق پڑھائے. امتیو نبی آیا جے بھائیاں دے حق بھائیاں تک پہنچان واسطے. اے سبق یاد کر کے جانا ہے سیرت نبی دا کہ برا دا حق کھانا. بولو بولو برا دا حق. تے نہیں کھانا تے پھر لڑائیاں کادیاں ہونیاں نے. اللہ دے فضل نال ایتھے پھر امن ہی امن اللہ دی زمین تے قائم ہو جائے گا. میرے نبی نے یہ کتنا پیارا سبق پڑھایا. الغرض اما کہندیاں نے واپسی دیاں تیاریاں. اما کہندیاں نے میری واپسی دیاں تیاریاں. اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو میں جناب کپڑے چ پا لیا تے موکے وچ پا لیا. موکے چ موکا تے سمجھ دے سارے کتھوں سمجھ دے لے بابے سمجھ دے پرانے جڑے نے موکا ہے جی کپڑا لیڑا. ہن تے لیڑا کہہ لو کپڑا. جی جی کپڑے چ پا لیا تے مگر مار لیا. پرانے زمانے اچ عورتاں اللہ اکبر. ہن اما جان کہندیاں نے میں مگر مار لے آئے. میرا شوہر اپنی سواری نو سواری ہے نا جڑی مرضی والدی خالی نہ لائی جایا کرو یار. معزز سواری دا نام لے لو قیامت نہیں آندی. میرے نبی دی جناب رضائی ماں حضرت علیمہ سعدیہ فرمادیاں نے میں اپنے پیارے بیٹے نو مگر مار لے آئے اور جناب میرا شوہر سواری نو اٹھانا چاہندا ہے چلانا چاہندا ہے اٹھن دا نام نہیں لیندی ضد کر جاندی ہے پیچھے نو منہ کر کے کہندا ہے نی حلیمہ میری سواری کمزور ضرور ہے مگر ضدی نہیں ہے. یہ تے غیبی معاملہ لگدا ہے بچے نو ذرا اگے کرے نا. اے ماں خلیمہ ایویں رشکا کے گنڈ نو آ پیارے آقا نو اگے کردیاں پیاں نے. ادھروں آواز آ رہی ہوئے گی حارس ہن پچھے والیاں گلاں پچھے رہ گئیاں. اے تے اگے والا ہے جنوں انس و ملائک دا امام ہے. جناب اما جان حلیمہ فرمادیاں نے پہلے چلن والی دائیاں مڑ مڑ بیدیاں پیاں نے. بیدیاں بیدیاں کہندیاں نے نہیں نہیں لگ دی تے حلیمہ نہیں چوڑا پیندا ہے وہ 2 دن بعد آئے گی حلیمہ کتھوں آن لگی ہے. ہاں جی نہیں نہیں لگ دی تے حلیمہ کہندیاں نے واقعی جڑے قریب آئی نا اما جان حلیمہ سادیا انہیں کہا تھا ماں حلیمہ سادیا کہندیاں دائیاں کہندیاں نے چڑھائی کیتی آندی ہے یہ تے واقعی ہے اما حلیمہ اللہ انی گل کیتی نا اے جناب اے دائیاں بولیاں کہندیاں نے حلیمہ اوندی واری سواری تبدیل کر کے آ رہی ہیں. اگے تے جلے گئی ہیں مکے وال تے پیچھے پیچھے ہن آندی پئی ہیں واپس تے اگے اگے سانو وی اوور ٹیک کردی نظر آنی ہے. ہاں جی کیا سواری تبدیل کر کے آ رہی ہے. اما جان کہندیاں سن نہیں نہیں سواری تے اوہ ہے مگر سوار تبدیل ہے.
ساری تے مگر سوار مسجد تے مدتاں بعد آج تھوڑے جے ٹائم واسطے خطیب تبدیل خطاب کرن والا تھوڑے جے ٹائم واسطے جی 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 میں اسے واسطے کہنا اما جان ایویں اما جان دی سواری انہاں سواریاں دائیاں دے کولوں دی گزر لگی اوورٹیک کر دی انہاں درائی دائیاں کہندیاں نی دل دیاں دلے نہ رہ جان ہواڑ کڈ لئیے کہندیاں نے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیے کیڑی دنیا دی دولت کمائی جانیے کیوں اینی تیز سواری نو دوڑائی جانیے سانو دسنی علی ماڈا چی کیوں نہیں رک دی جو روک لیے اوے جاندی پیر پٹ دی کیڑی چیز جڑی ساتھو تو لکائی جانی ہے کیوں اینی تیز ڈاچل دڑائی جانی ہے اما جان کہہ دیا لے جنوں چھڈیا تو سالے یتیم جان کے میں تے چک لیا جگ تو حسین جان کے چن آملا دا جولی وچ پائی جلیاں تائیں نی تیز ڈاچل دڑائی جلیاں میں تے اپنے مقدر جگائی جلیاں تائیں نی تیز ڈاچل دڑائی جلیاں دائیاں پھر بولیاں کہنی انو ذرا ٹھہر جانی مکڑا دکھائی جمینی ساڈی ستی ہوئی قسمت جگائی جمینی کیڑی چیز جڑی ساتھ تو چھپائی میرے تو کی پوچھدیاں میں کی دساں میں تے چن آملا دا لال آملا دا جولی وچ پائی جلیاں تائیں نی تیز ڈاچی نو دڑائی جلیاں جہاناں دی رحمت جولی پائی جلیاں تائیں نی تیز ڈاچی نو دڑائی جلیاں اما جان فرما دیاں نے میری سواری دوڑدیاں دوڑدیاں اپنے دروازے تے جا کے رکی اما جان نیچے اتریاں خوشی چائیاں ہوئیاں زوردار دروازے نو دھپ مار دیاں نے دستک دے دیاں نے ایویں ہاتھ ماریا زور نال آواز دے دیاں نے کہندی شیما دوڑ کر کے آوے کلا نے تینوں کیڈا سونا ویرا محمد عطا فرمایا ہے شیما دوڑیاں دوڑیاں آئیاں ویرے نو گودی اندر لے کے لمیاں عمراں دیاں دعاواں کردیاں کدی جھولے اندر پا کے جھولا جھلاندیاں ہویاں لمیاں عمراں دیاں دعاواں انہاں دعاواں دا ترجمہ میرے استاداں نے کیتا ہے شیراں چ او دا نام کی رکھیا ہے شیما دی جی شیما دی لوری اج سفارشاں بڑیاں نے ورنہ لوری دے بارے چ میں کوئی ڈک سخت ہو گیا لوری صرف اور صرف ترسان واسطے تڑپان واسطے رکھی ہوئی ہے لوری میں سناندا ہے ہی نہیں ہوں دے لو یقین جانو پانچ پانچ دس دس سال گزر جاندے نے ایک جگہ تے لوری سنا جاواں لوگ ترستے نے تڑپتے نے کئی ترستے تڑپ تڑپ دے پھڑک دے پھڑک بھی جاندے نے کئی پھڑک گٹھا سال بغیر لوری سنیا بہت پھڑک گئے اللہ اکبر حاجی مصدیق صاحب تے ایڈے سیریس ہوئے پہننا کہندے نے واقعی بہت ہی بڑا گئے اللہ اکبر اللہ تے لوری سنائے سنے بغیر تے میں لوری نہیں چھتی کیتیا سناندا تے تسی تے اٹھ چک والے تے اج سننی میں ویسے بھی اچھا او مینوں یاد آ گیا او سویرے جمعہ جے ہوئے اللہ جمعہ بھی بتی چوک میں شیخ اوپر پڑھا رہا جمعہ سویرے تے اسی تے اج لگے ہاں جویں ہن مہینہ پورا ریسٹ ہی کرنا ہے اللہ اکبر اللہ اللہ چلو میں یار بس ہن لمبی بات نہیں ہن سن لو پھر اللہ دی توفیق دے نال او 12ویں سفارشاں نے تانوں پتہ ہے او جڑا کی نام سی او دا ساؤتھ افریقہ والا فاد نے ماں ہے جی اللہ اکبر ماں تانوں یاد رہ گیا اللہ اللہ ادھر ویکھلا غور کریا جے دن لی زلوری شیما جھولا جھلا کے یا ربی اب قلنا محمد فرما کے جھولا جھلاندی نالے منگدی دعاواں اللہ اے دے ہی نام لکھ دے میریاں میریاں ساواں مانے جوانی لمی عمر پاک دیندی سلوری جیما بہنا جھلاون جھولے ویرے نے
سجدے بیناں نوں ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دساں ذرا لوری سنا کے او کیویں یا ربی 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 یا ربی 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 یا ربی ابقی لانا محمد یا ربی ابقی لانا محمد فرما کے دیندی سلوری شیما شیما اپنے ویرے نو کلیجے نہ لگائے ہوئے عربی زبان دے جملے بول دیا نے کہندی ہاضا خلی لم تلد امی اے دا ترجمہ سنے آجے کہندی میرا اے ویر مینو بڑائی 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 پیارا اے بھاویں نہ مانے جمیا پر تامی خمارا اے ایتھے جملہ مفقود سی مفقود دا مطلب کہ میرے استاداں دا لکھیا جملہ میرے تک نہیں پہنچ سکیا نہیں ملیا میں آپ پہ ہی جوڑ لا چھڑیا میں آخیا کھچ دی ڈوری ویرا کدی جھولے وچ وا کے دیندی سلوری شیما اگے شیما کہندیاں ولیس بن نسل ابی و عمی اے جے عربی زبان دنیا جان تو انوکھی تے میٹھی زبان کہندیاں کی نے ادا ترجمہ سنیا جے 208 چک والے او بھلا دسنا انصاف ہویا یا نہیں ہویا یعنی نسلوں نہ چاچے بابے شک نہ کائی نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسی تے تامی جندڑی اے دے نہ لائی لٹ لئی خدائی پیار لا کے دیندی سلوری شیما اگے میں ارداں لائیاں میں آخیا کہندی اے جڑے میرے تو جوڑ جوڑے میں آخیا کہندی اے شیما ویرے مل نہیں لب دے لب جاندے نے یہو جی ہٹیاں تے جے سپر سٹور یہو جے کوئی مارٹ بنے ہی نہیں جتو جناب مل وکدے پیسیاں نال ویرے لب جان پھر اسے واسطے ارداں لائیاں شیما دا تخیل بیان کیتا اے کہندی اے شیما ویرے مل نہیں نہیں مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دیندی زلوری شیما اگے شیما کہندیاں سورج نو مات کردا چہرہ میرے ویر دا سورج نو مات کردا سورج نو مات کردا چہرہ میرے ویر دا متن وطن سنا رہے ہاں شرح کرن دی تفسیر دی ہن اودی جڑا لوڑ وی نہیں تے ٹائم وی کوئی نہیں گا ادھر ویکھو کہندیاں سورج نو مات کردا سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظراں ویرے تے پا کے دیندی زلوری شیما اگے میں ارداں لائیاں کہندی اش اگلی بات سنیا جے شیما کی کہندیاں نے کہندی نے وضحا چہرہ بینو میرا اے ویر جے مینوں اتایا ویرا میرے ربے قدیر جے پائیاں نے دھما شیما ویرا ویرا ورما کے کہندی اے شیما ویرے مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دیندی سلوری شیما اگے کہندیاں وضحا چہرہ بینو میرا اے ویر جے مینوں اتایا ویرا میرے رب قدیر جے پائیاں نے دھما شیما ویرا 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 فرما کے دیندی سلوری شیما اگے میں جملے لکھے نے میں کیا در میں کیا میرے اللہ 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 میرے اللہ اے جو شیما دی لوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاد شگرداری کمال ادھی میرے استاد جوڑی ادھے جمل میرے تو جڑ گئے تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی
ہن کر دے منتاں کاری ارزاں سنا کے کر لے قبول پیرا رحمت دا پا کے آمین کہہ دیو جیڑیاں بہنا ربا میرا تو ترسی آخری شیر بھی سن لو پھر نہ کیا جے جے سنان تے آئی گئے ہن پھر جناب کنجوسی تو کم لے گئے جیڑیاں بہنا ربا میرا تو ترسیاں شیما دلوری سن کے اکھاں نے برسیاں اللہ انہاں نوں ویرے دیویں تو فضل فرما کے دیندی سلوری آمین کہہ دو نا جی جیڑی جنہاں دے ویر چھڈ کے بہناں پیاریاں جنت فردوس پہنچے مارو ڈاریاں اللہ انہاں نوں صبر دیویں تو رحم فرما کے آمین آمین دیندی سلوری شیما شیما دلوری تیرے میں کہ میرے اللہ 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 میری اللہ اے جو شیما دلوری تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ہن کردا اے منتاں کاری ارزاں سنا کے آمین آمین کر لے قبول پیرا رحمت دا پا کے اس واسطے آکھے میں کہ اللہ اللہ میری اللہ اللہ سونیا اے شیما دلوری اے جی آخری جملہ انج بھی تے لکھیا گیا ہے میں کہ جیڑیاں بہن اللہ کو اکبر اللہ شیما دلوری تیرے اس کاری سنائیے میرے ویراں سبنا بار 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 سفارش فرمائیے تائیوں تے تیرے کاری اج لوری سنائیے ہن لوری حلیمہ والی نہیں بول سکتے جی تسی کہندے نا جاؤ سنا کے تے پھر میں جانا سی سنا کے ہن میں بولنا سناواں گے آ کے اچھا بھائی گل سنو ہوں اسی دعا کرنی ہے اللہ دی توفیق نال حاجی محمد صدیق گجر چر صاحب اور دے والدین واسطے دعائے مغفرت فرمانی ہے اور مولانا احسان الحق مرحوم واسطے بھی دعا کرنی ہے اللہ انہاں دی مغفرت فرمائے میں جنازہ پڑھا کے گیا سا انصار علوی دی بہن دا ہمشیرہ دا اس بیٹی دا اللہ تعالیٰ اس بیٹی دی قبر نو بھی جنت دا باغ بنائے ہیں جی رانا ہیں جی فضل ہیں جی اور جناب فضل قدیر انہاں دی زوجہ واسطے بھی دعائے مغفرت کرنی ہے اور محترم رانا لیاقت علی دی زوجہ واسطے بھی انشاءاللہ ہیں جی دعا کرنی ہے اللہ تبارک و تعالی اپنی رضا رحمت نال انہاں نوں وی اور انہاں تو علاوہ جڑے جڑے بیمار نے اللہ بیماراں نوں شفا بھی دے وے جڑے فوت ہو گئے نے اللہ ساریاں نوں جنت الفردوس اعلی مقام عطا فرمائے دل جمی دے نال اسی دعا کران گے اللہ کولوں منگاں گے شاید کسی دی آمین قبول کر لوے اللہ کسی دی آمین دی وجہ تو کئیاں دا صبر جاوے اے گل دا پتہ ہے تہانوں کہ حدیث پاک چاہندا ہے کہ عالم برزخ دا معاملہ ہے بندہ فوت ہو گیا جنت وچ اودی قبر وی جنت تے قبر وی جہنم ہے کہ اے سنیے نا مسئلے تے قبر دے وچ اونوں جنت دے سمے مل گئے تے اللہ نے او دا درجہ اچانک بلند بلند کرتا ایک اے گل اللہ جی میں فوت ہو کے تیرے کول آ گیا میرے تے عمل مک گئے تے اے جڑا درجہ بلند کر دیتا گیا اے کیویں اللہ فرمائے گا او جڑا بچہ انگلی نال لا کے مسیتے لے کے جاندا سی مولوی صاحب نو کہندا سی مولوی صاحب دعا کرو اللہ میرے بیٹے نو قرآن دا قاری حافظ عالم وامل بنا دے وے او بچے نے قرآن دا قاری بن گیا اس بچے نے تیرے واسطے دعا کیتی او دی دعا دی وجہ تو جنت چ تیرا درجہ بلند کر دیتا گیا اللہ اللہ اکبر ایک